اک ہے ماشاءاللہ جی، ویکھو، ٹھیک ہے۔ تے کرن کتے نال نال جی۔ تے فیر ایہنے تے پہلوں 5 مرلے گھر دے پیسے منگے، 65 مرلے دے پیسے۔ ساری عوام جیہڑی نا سسپینس وچ کھڑی کہ منگدے جی ایہدا 1 کروڑ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ کنے دا ہوندا بھلا ٹوٹل؟ 200 روپے دا۔ اچھا، تسی نا ایویں کرو کہ 5، 6 کر دیو۔ ماما، ٹائم کی ہو گیا بھلا؟ 12، ہاں، چھ ناشتے کر دیو۔ 5:15۔ اور سامنے وی لکھیا ہے۔ سننا بھائی۔ صبح دے 5:15 ہو گئے یار۔ اج پہلے دن منڈی آئے آں تے بھائی جی۔ پہلے دن میں پھر تھک گیا، میں کہیا جان دیو، خدا دے بندو، جا کے 2 گھنٹے سونا۔ نہیں، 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 جڑاں جانا۔ نہیں یار۔ نہیں، اسلام بھائی، اج روز روز نہیں نکلیا۔ اسیں ہن ڈیلی آیا کراں گے آپاں منڈی، ڈیلی اپڈیٹ ویڈیو۔ تسی ایداں ہی کرنی، تسی ایداں ہی کرنی۔ میں یار کہہ رہیا آپاں ڈیلی آیا۔ عوام کو فیصلہ کراؤ کمنٹاں دے وچ۔ نہ بھائی، روز کرنے، روز ولاگ آئے۔ نہیں، میں تے ڈیلی آیا کراں گے انشاءاللہ تعالیٰ، ہن منڈی ڈیلی آیا کراں گے۔ بہرحال ہن منڈی تے ڈیلی آنا وا، لیکن ایہناں نوں میں کہیا چلیے کہ ایہناں نوں کجھ کھا پی کے جانا وا۔ اوہ بھائی جی ہن لنگر شنگر کر کے تے فیر جیہڑا نا واپس جان پھردے۔ اک بندہ گھٹ آ، شمیر ہی اندر آ۔ باہر تے چلا گئے آپاں، اٹھ جنے اسیں بھائی جی آئے آں۔ ساری رات پھردے رہے۔ یار، بھائی صاحب نوں وی لے کے آیو یار ولاگ دے وچ۔ اوہ ولاگ دے وچ آیا پہلے بھائی۔ یار، اوہ نا چھ کر لو۔ ہجے تک نا ساڈے کول سلیکٹ ہی نہیں ہو رہیا کھانا کی۔ ہو گئے، ہو گئے سر، چھ۔ کیونکہ ادھے کو نوں بھکھ لگی، ادھے کو نوں بھکھ نہیں لگی ہیگی۔ ارسلان بھائی نوں لگی، تسی تے سانوں رات 11 وجے۔ او خدا دا خوف آ یار، دس۔ رات 11 وجے دا کہن ڈئے آ۔ ہن سویر والے 11 وجن لگے آ، تہاڈی مہربانی، تہانوں تے لگی۔ 5 وج گئے، 5۔ او ابراہیم نوں وی لگی ہے۔ اوہنے نے کیہا۔ ابراہیم نوں بھکھ نہیں، ابراہیم نوں میرے نیند آئی ہوئی ہے۔ اوہنے 9 وجے دا ملنگی کول برگر کھادا۔ یار، کڈا تیرا بندیاں دے معدے تے وی دھیان آ، کدھرے کی کھادا۔ مینوں پتا بھائی۔ ہیں؟ 12 وجے اسیں کھا کے آئے رانی رحمت والیاں کول۔ باقی برگر کھادا، ہن نیند آ رہی ہے نا، نیند آ رہی ہے نا؟ ہاں۔ او جمشید قائم آ بھائی، اوہ نہیں، اوہ فٹ ہیگا بھائی۔ ادھر ماہر صاحب وی پورے ہوشو حواس نے، ماہر نوں عادت آ بھائی ساری ساری دیہاڑی جاگن دی، رات جاگن دی، ساری رات جاگے، نماز پڑھ کے۔ ہن حویلی جا کے کم شم نبیڑ کے، کر کے، جا کے جانور سارے بنھ کے تے فیر جا کے 2-4 گھنٹے سونا۔ ٹھیک ہے نا؟ تے کوشش کرنی اج دا اپنا ولاگ ہو جانا ہے، کل نوں آپاں جیہڑا نا مطلب 27 تریک نوں آپاں انشاءاللہ فیر آ جانا، فیر نویں اپڈیٹ۔ اج دا جیہڑا ولاگ، جیہڑا سودا ہے، اوہ تسی انجوائے کرنا۔ ہاں جی، انشاءاللہ تعالیٰ مزہ آئے گا، تہانوں چس آئے گی۔ میں کہندا تسی نظارے لؤ گے کہ واقعی ہی یار سانوں مزہ آیا، سانوں ویڈیو بنا کے بڑا مزہ آیا۔ باقی تسی وی انشاءاللہ انجوائے کرو گے، تہانوں چس آئے گی۔ ایہہ کی ہے، لیٹ ہو گیا، رو رہیا یار توں تے۔ منہ ہتھ دھون والا پیا، ہتھ پیر دا دھو دھو کے آیا۔ منڈی دا گھٹا لاہ کے آیا نا۔ او یار نا۔ آ گل کرو۔ ویڈیو نا۔ گل کر یار۔ ہاں، ایہہ گل ہے۔ میں شرما جاندا، میں کیہڑا اپلوڈ کر ہے؟ کی گل ہوئی دس؟ اسلام بھائی نے کلپ کڈھ کے، میں ایہہ گل، ہاں جی۔ میں ایہہ گل کرنی، اسلام بھائی نے کلپ کڈھ کے شارٹس دے وچ لا دینی۔ چلو یار، گل تے کر دس، نہیں لاندے اسیں، نہیں لاندے۔ بس نہیں گل کیتی سی، ہن رہن دو۔ نہیں یار، دس۔ یار، اک تاں شرمندہ بہت ساڈا بھرا۔ رہ گیا۔ شرمندہ بہت آ بچہ۔ تے کی کہن لگا سیگا؟ پتا نہیں کی کہن لگا سی، میٹر دے دے مینوں، میں کہہ دینا۔ کی کہہ، ہن دس نا، دس۔ چنگی ہے، مینوں دے دے، میں بے شرم۔ بس پیاری شرما گئی، بس ٹھیک ہے۔ یار، میں کرسی تے ہن بھائی کتے نہیں جانا، ہن گھر جانا، سونا جا کے۔ او کدے نہیں گھر جانا، دس یار۔ نہیں، نہیں، گھر جانا۔ اگلے بندے نال تھوڑا ٹائم بن گیا وا یار۔ بھائی بچے پا کے جانا گھر۔ انشاءاللہ۔ انشاءاللہ العزیز۔ اچھا، بچے پاوے نہ پاوے، جیہڑے کچے پائے اگلے وی لوا لینے۔ منڈی دی جو صورت حال ہے۔ منڈی دی جو صورت حال آ بھائی۔ نہیں، نہیں یار۔ ایہہ تہاڈے علاقے پتا نہیں کی صورت حال آ، ساڈے علاقے بھائی تباہی ہے، تباہی ہے، تباہی۔ یار، اوہناں وچھیاں دا نا 40 لکھ روپیہ منگیا، 40 لکھ روپیہ۔ تسی ویڈیو ویکھو، تہانوں چس آئے گی انشاءاللہ، انجوائے کرو گے، تہانوں مزہ آئے گا۔ یار، سارے جانور اپنی جگہ ماشاءاللہ، مگر ساہیوال نسل اپنی۔ ہاں، اوہدا کلر وی، خوبصورتی وی۔ کلر وی، خوبصورتی وی، ایہناں دیاں کاناں وی ماشاءاللہ۔ بیٹھے وی اوڈے سوہنے لگ رہے جڈے کہ ماشاءاللہ کھلوتے ہوندے۔ ہیں؟ ایہنوں ہی گنیا جاندا جی پاکستان the red gold آ۔ ویکھ لو، سارے اکو رنگ دے نیں، اکو شیپاں دے، اکو ہی نقشے دے نیں۔ تے ہار سنگار بھائی ہن ایہناں نوں کر رہیا جناب، گانیاں شانیاں پا رہے کہ لاہ رہے ہن؟ لاہ رہے، لاہ رہے۔ اچھا، لاہ رہے نیں، اوہ رات ریلیکس ہو کے سون گے، سویرے پا دین گے، کیونکہ اک دوجے نوں مار مار کے خراب وی کر دیندے۔ مال نا ہلے بہت پیا وا نھیرے دے وچ، جدھر جدھر لائٹ آ، اودھر اودھر پھر آ۔ ہاں۔ تے ہن تے بڑا جانوراں نوں سکون آ، دنے سارے وچارے گرمی دے نال پریشان ہوندے ہونے آ۔ ایس ٹائم جیہڑا بڑے ریلیکس ہو کے نا چلو پئے نیں۔ جانور اچھے آ، بھارے آ، 5-5، 6-6 لکھ توں۔ بندے نوں پچھاں کہ کنی کو رینج دا سٹارٹنگ اپنے، پچھ لا۔ ایہدا 7 لکھ روپیہ جیہدا متھا بلا آ، ٹھیک ہے۔ باقی ایہدا 6.5 لکھ روپیہ، ایہدا 9.5 لکھ روپیہ۔ یعنی سانوں ویڈیو چ انج لگدے آ اکو ورگے۔ اوہ اکو جیہے نیں، مگر ہلے جدوں کھلون گے یا پتا لگے گا سائز دا، ریٹاں دا، ساریاں دا فرق ہیگا۔ ایہدا ماشاءاللہ ایہناں نے منگیا جی 7 لکھ روپیہ۔ ایدھر میرا خیال مہر ماشاءاللہ وڈیاں جانوراں تے کھلوتا۔ سارا دیکھو، آہ جوڑی۔ ماشاءاللہ، جوڑی ویکھو۔ جوڑی ابلک دی وی چیک کرو، ماشاءاللہ مزہ آ گیا۔ ایدھر ہو ذرا، مار پرے ہو جا، ذرا پرے ہو جا۔ روشنی چھڈ لو جی، ماشاءاللہ۔ شیڈاں توں علاوہ وی مال دی میں کہندا چس آ گئی۔ دس شیڈ لائی ایہناں نے ایویں۔ اوئے مہر صاحب نہ چھیڑیو، ماشاءاللہ ویکھو، تہانوں دسیا نا کہ ساہیوال دے جانور وی کمال نیں یار، بڑے ہیوی جانور آ، خوبصورت وی آ، اس توں علاوہ ہیوی وی چنگے ماشاءاللہ۔ ایہہ کالے رنگ دے وچ۔ ہاں جی شمیر صاحب۔ بھائی ابلک جیہڑا تسیں لگے سی۔ ہاں جی، ابلک ماشاءاللہ۔ دیکھ نا، ہے نا کلر پیارا دس یار۔ ہاں۔ ایہدا 17 منگیا؟ دوناں دا 17۔ اچھا، دوناں دا۔ ماشاءاللہ خوبصورت جانور آ تے ہیوی وی نیں۔ جوڑی دا کنا، 17 کہ 18؟ 18، یعنی 9-9 لکھ روپیہ۔ یار، 9 لکھ چ وی صحیح آ، اوہ پچھلے نالوں تے بہت ہیوی آ۔ ہاں، فریم دے وچ ماشاءاللہ مساں آ رہے آ اور دوویں اس طرح ای لگ رہے کہ جداں بھرا نیں۔ دوناں دا ابلک دا پرنٹ وی، کلر وی تقریباً ذرا سیم سیم ہیگا، پر ماشاءاللہ بڑے ہیوی نیں، چھوٹے موٹے نہیں ہیگے۔ ایدھر ویکھو، کالیا وی کمال ای کر گیا۔ دسو کالے دی، ہاں، نہیں نظر آ رہیا یار۔ او مار کدھرے، میں ماڑا نال کھلوویں نا ماڑا، فیر صحیح اندازہ ہوئے گا یار۔ لت نہ کھا لیو تسیں۔ میں مار کدھر گیا؟ مار ایدھر، ایدھر نہ کھلو جا، ماڑا جیہا ہتھ ای پھیرنا، ماڑا جیہا پتہ لگ جانا ہن ایدھر اندازہ ہو جانا۔ فیملی نوں وی تے او یار، اک منٹ، اندازہ ہو جانا نا۔ جان بھائی نے کہ ماڑا نال کھلو جا ذرا۔ تھوڑے نال۔ نہیں، نہیں، آپ ہی کھڑا۔ ہاں وے ہنی ماشاءاللہ، ایہہ ایدھر ویکھ لو جی، چیک کر لو سائز، ماشاءاللہ ویکھ لو کڈا۔ اے لے، دس۔ بے فکر ہو کے جتھے مرضی ہتھ لا۔ آئے، آہ بولی اے نا ٹوبے پیر محل دی بولی۔ کیہڑے علاقے دا ایں؟ ایدھر پہلے دسیں۔ ٹوبہ ٹیک سنگھ۔ ٹوبہ ٹیک سنگھ دسنا فیر، ایہہ تاں بولی توں پچھان لیا۔ تیرے کیہڑا کہندا دیکھ لے ایہہ ماردے آ۔ کیوں ویرے؟ لے ماشاءاللہ وی پیسے ایہنے جائز منگے جس حساب دے نال۔ کیوں مہر صاحب؟ جانو نال نوں ہوئے نا ماڑا جیہا ہور طرح، کیوں ڈری جا رہیا یار دس۔ ایدھر وی دیکھ ذرا، جڈا ہیوی سائز ماشاءاللہ وچھا نا، تے ایہدے پیسے ایہناں نے اس حساب نال بڑے، میں کہندا، معقول منگے۔ کیوں مہر؟ ایہنوں وی پچھ لو، ایہہ کی کہندا وا؟ ہیں؟ زیادہ ای منگے نا؟ ہاں، ماشاءاللہ، چیک کرو ذرا۔ ہیں؟ دے دینا چاہیدا۔ باقی بھائی اوہناں نے وی سارا سال سانبھ کیتی، اسیں کداں کہہ سکدے؟ نہیں، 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 میں چل ویسے کہنا کہ اوہناں نوں دوسریاں نالوں ریٹ ایہناں نے صحیح منگیا یار۔ جے پچھے دی گل کریے، ویکھ کے وی آئے پتہ کر کے ماشاءاللہ۔ تسیں روپے 1000 آ، 500 دے دیو، اسیں دے نہیں، نہیں کوئی دے سکدا۔ ایہہ پنجابی شو فیملی نوں داں گے، کی ہو گیا یار؟ ایہناں کیہڑا تے آن لائن منگا لینا دس۔ باقی بہرحال ماشاءاللہ نا مزہ آ گیا یار بھائی دا جانور ویکھ کے یار دس۔ لو جی ماشاءاللہ، مکھی چینہ چولستانی، اوہی مطلب رنگ تے مکھی چینے والا۔ ہیں؟ آہ ویکھ لا، ساڈے بندے نے چھڈے، میں کہیا ویکھو چنگے چنگے بچے جیہڑے۔ ہیں؟ آہ ویکھو۔ بڑا سوہنا ماشاءاللہ۔ ایتھے نا ساہیوال دا تقریباً عروج زیادہ جیہڑے جانور جے نا ایتھے اپنے جیہڑی بریڈ، ایدھر وی ویکھو سارے لال لال جیہڑے نیں ساہیوال دے زیادہ نیں ماشاءاللہ۔ ایہہ نا تتھاں وی نیں، نسل وی اے جانور کول، صحت وی ہر پاسوں ماشاءاللہ پورا ٹھیک، خوبصورتی وی پوری اے۔ اچا کھلو کے تے بلا ای نہیں لگدا۔ ہاں، ہور بلا لگ رہیا، اوہ مٹی پائی ہوئی نا اوہدے نال ہور اچے بلا لگ رہیا ماشاءاللہ۔ آہ ویکھو زمین لیول نالوں نا، میں ایتھے وکھاؤنا، ساڈے نالوں ویسے اچے لگدے آ گاہک، ذرا ہور امپریس ہوندا آ۔ بہرحال ماشاءاللہ چیزاں جیہڑیاں کھلوتیاں نظر آ جاندیاں، پتہ چل جاندا بھائی فیر۔ شے دا مل ہووے تاں مزہ آندا نا۔ ویکھو جانور ویکھے آ، اوہناں دے ریٹ we ویکھے آ۔ ایہہ ویکھو ماشاءاللہ کمال ای نی چیز ہیگی۔ اوتھے ویکھو اوہدی کڈی تے ہے وی بڑا اتھرا لگ رہیا۔ ہیں؟ ایکسٹرا ای ہائی کلاس ماشاءاللہ تتھ اے۔ اوہ براہمن ٹچ لگدا، اوہدے کن جیہڑے آ نا، ایہہ براہمن ٹچ ہو سکدا آ، مطلب اوہ تے لگ رہیا، اوہدے کن وی ڈاؤن آ تھلے نوں۔ اوہ ایتھے وی ماشاءاللہ شیڈاں نال ماڑے تے نہیں بچے، ویکھو، ہیں؟ ایہہ وی براہمن ای لگ رہیا۔ آہ بچے دے سائز چیک کر، ایہدی کوہان چیک کر، ہے نا؟ پرلے تے وی ایداں ای، پرلے دے منہ تے ایویں جیہا غصہ ای بڑا، اوہ جیہڑا پرے کھڑا آ۔ اوہدی میں اگے تھوڑی جیہی ادھر ویڈیو بنائی اے، اوہ دیکھو نی ادھروں بڑا خوفناک جیہا لگ رہیا۔ ایتھے ماشاءاللہ ہن صحیح نظر آیا۔ تھوڑی پراں ایہہ سری تے۔ ایہہ ایتھے ہن نظر آیا جے صحیح اے، آہ جگہ تے ایتھے نظر آیا ماشاءاللہ۔ ویکھو سائز وی، شیپ وی، اوہدی میں کہ وکھائی اے ویڈیو۔ اوہ تے چہرے تے بڑا غصے والا لگ رہیا، مگر ماشاءاللہ بڑی خوبصورت چیز آ۔ ویکھ لو نسل تے اپنا اگانہہ فیر پلائی سانبھ ہر چیز جیہڑی اے بڑا میٹر کردی اے۔ آہو، ایہہ بس تینوں پسند آیا، مگر ایہہ ولایتی کراس دے وچ نا ایہدی ہور چیز آ، ایہہ ہور چیز آ، اوہ جیہڑا آ ہور چیز ہیگا۔ جانور دی فیر نسل دے نال نال ویکھ لو اوہدی خوبصورتی تے وی کنا فرق پے جاندا۔ اوہ ڈیل ہو رہی۔ لو جی ماشاءاللہ چیک کرو ذرا، ایہہ اوہی بچہ جیہڑا ہن ایہدی فرنٹ توں ویکھیا تے بیک we ویکھ لو، تہانوں ایتھوں ای اندازہ ہو جائے گا کہ ماشاءاللہ کڈے سوہنے جانور نیں۔ گول گول مٹھے۔ اچھا، کر لیا سودا؟ چلو ماشاءاللہ۔ کیہڑے لئے آ؟ جانور ہے ماشاءاللہ، اوہی جیہدی آپاں گل کر رہے۔ اچھا، جیہڑے باہر کھڑے۔ چلو ماشاءاللہ، مبارک ہووے جی بھائی، اللہ دا نصیب چ کرے ماشاءاللہ۔ جتھے مرضی پھر لے جاؤ۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ بھائی دے وچھے ویچے نہیں ہے، صبح صبح the time, بسم اللہ۔ صبح صبح ہو گئی۔ ماشاءاللہ، ویکھو یار، واقعی کمال ہو گئی یار۔ ایہہ جی 17 لکھ روپے دے بھائی نے ماشاءاللہ لئے نیں، کیا بات ہے۔ بھائی، اوہ وی ارے لیاؤ۔ ماشاءاللہ۔ ارسلان بھائی، اللہ قبول فرمائے۔ نہیں نہیں، بہت ماشاءاللہ ہیوی چیزاں نیں، خوبصورت چیزاں نیں۔ چیک کر لو ماشاءاللہ، ٹھیک ہے۔ ایہہ سودا ہے جی، ہن تقریباً لگدا 3 وجے توں اُتے the time ہو گیا ہونا جی، بھائی ہن لیا ہے نا۔ سودا ہویا وا، کداں ہویا وا؟ اوہنے کہیا کنے دے، اوہنے پتا نہیں 20، 25 بار اوہنے کہیا۔ بھائی نوں پچھدے آں کدھر گیا۔ 17 دے، اوہنے 17 دے۔ کنے بھائی نے سودا کیتا؟ اچھا، کنے پیسے منگے تہاڈے کول ایہناں نے؟ یہ بھائی، انہوں نے 35 لاکھ مانگا تھا۔ تے تسیں کنے لائے؟ یہ 17 کا لیا ہے اب۔ اکو گل کیتی تسیں؟ Final, final. ماشاءاللہ، زبردست۔ سدھا کہیا 17 لکھ دینا۔ ماشاءاللہ جی، اللہ نصیباں ہی کرے جی۔ ہاں، نہیں، ایہناں نے مل ہی صحیح لایا بھائی۔ ہاں جی، توں جا رہا ہے؟ 2 لکھ بھائی۔ ہاں جی، ہاں جی۔ بنھو وچھے۔ لو جی۔ میں تسیں صبح پہلے ٹائم پیمنٹ دے کے تہانوں۔ اچھا۔ اپنا نام، عمر، ان کا نمبر۔ ملک صاحب دا وا، ایہناں دا ہیگا نمبر، کوئی گل نہیں۔ کوئی گل نہیں۔ ٹھیک، بودھی صاحب پچھانیا؟ ہاں بھائی، تسیں اوداں وچھے لے جاؤ، پیسے وی آ جان گے، کوئی گل نہیں، ایہہ کیہڑی گل آ؟ ٹھیک ہے، وچھے۔ اچھا جی، ایہناں نے سودا کر لیا، ٹھیک ہے جی، بیعانہ مطلب ایہناں دے دتا جی۔ ہاں، ماشاءاللہ، ہاں۔ بیعانہ دے دتا اوہناں دا، ظاہری گل آ، رات the time ہویا وی۔ وکھاتا بھا جی، ویکھ لا ماشاءاللہ، دوویں اکو جیہے نیں، رنگ دا ہی فرق آ بس۔ ٹھیک ہے۔ لو جی ماشاءاللہ، ہن اپنی تسلی کر لئی، ہر شے ولوں ماشاءاللہ اوکے کر لیا نے۔ ہیوی چیز نیں ماشاءاللہ یار ویسے۔ اچھا، ہن تسیں ایہناں نوں اپنا بیعانہ شیانہ کر دتا جی؟ ہر چیز اوکے، صبح لے کے جائیں گے۔ بس ٹھیک ہے۔ حالات ایداں دے پھر پیسے۔ نہیں نہیں، صحیح گل ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، چنگی گل ہے۔ لو جی ماشاءاللہ۔ ہیں؟ اک ایہہ ماشاءاللہ جی ویکھو، ٹھیک ہے۔ تے اک جیہڑا آ، آہ جیہڑا آ، ایہہ جوڑے نوں کرو نا کتے نال نال جے، تے فیر ماشاءاللہ ہے اکو جیہے نیں، کوئی فرق نہیں ہیگا۔ ہاں، اوہناں نے 35 لکھ منگیا، اوہناں نے 17 لکھ لایا، یعنی 50% اوہناں نے لایا۔ اوہناں کہیا بندیاں لینے آ، میں اوسے ٹائم ڈن کیتی جی، ٹھیک ہے۔ تے دوسرا جیہڑا اوہناں نے اوہناں نوں بیعانہ کر دتا۔ لو جی ماشاءاللہ، ہن جیہڑے سیل ہو گئے، اوہ پچھے آ گئے تے بیک سائیڈ تے بنھ دتے ایہناں نے، ٹھیک ہے۔ اڑے پہلے بنھے بابا، ایہہ وی سیل ہوئے ہوئے جیہڑے؟ ہاں جی، سیل ہوئے آ جی۔ اچھا جی، ایہہ مانی نا طریقہ کار آ کہ تہاڈے کول پیسے نہیں وی ہیگے، تسیں بیعانہ کرو، بے شک بعد وچ پیمنٹ کر کے تسیں جانور لجا سکدے۔ ہاں جی، ٹھیک ہے جی۔ ایہہ جوڑی سیل ہوئی ہے، ایہہ 25 لکھ دی ماشاءاللہ جیہڑی جوڑی سیل ہوئی ہے، ٹھیک ہے، یعنی اوہ بیعانہ کر گئے نیں، اوہ جیہڑی پیمنٹ کرن گے، بقایا پیسے دے کے تے اوہ جانور جیہڑا لے جان گے۔ چلو، ایہہ وی اک طریقہ ٹھیک ہیگا آ، سیف آ، کسے تے تبدیلی لیاندی ہے نا، کم جیہڑا ٹھیک ہے جی، ماشاءاللہ ویکھو۔ ہاں جی۔ چیک کیتے آ۔ نہیں، تسیں پہلے ویکھے سیگے، پہلے سودا کیتا سی؟ نہیں، ہنے آ گیا سودا کیتا۔ اوہ لے کے پرے کھڑا سیگا۔ نہیں نہیں، ایہہ بھائی ہوراں نے ولاگ، ادھر گل سنو، بھائی ہوراں نے ولاگ ویکھنا، پہلا ولاگ ایہی چڑھانا۔ پہلا ولاگ ایہی چڑھا داں گے تے آپ بڑے خوش آں۔ اچھا جی، تسیں سودا دسو کداں آ، مطلب کہ تسیں اچانک ویکھیا؟ ایہناں نے تے پہلوں پنج مرلے گھر دے پیسے منگے، 65۔ ہاں، ایہہ تاں فیصل آباد نی گل، ٹھیک ہے۔ بابا وی فیصل آبادی ہے بھائی، صحیح ہے۔ صحیح گل ہے۔ اچھا۔ ایہہ ساڈے نصیباں سیگے، تن واری اودھر گئے آں، تن واری فیر ایہناں کول آئے آں۔ تسیں اودھر وی سودا کر رہے سی کہ؟ جیہڑے کوئی بھرا دیکھن والے آ، ایتھے آؤ، ایہہ بڑا وارے چ دیندے آ جانور۔ اچھا، ایہناں نے تہاڈے کنے پیسے منگے سی؟ ایہناں نے ساڈے کول منگیا 40 لکھ روپیہ۔ 40 لکھ روپیہ۔ اسیں وی گن پوائنٹ تے ایہناں کول لئے آ۔ صحیح، نہیں نہیں بھائی، گن پوائنٹ والا سین کوئی نہیں، ویکھ لو۔ رات the time, عوام بتھیری کھڑی ہے۔ بعد چوں کئی عوام ایہہ نا اینا ہی کلپ چڑھا کے کہندے گن پوائنٹ تے لوکی بچے لئی جا رہے۔ ماشاءاللہ بہت وارے تے دتے ایہناں نے۔ ہور وی دوست آؤ۔ تسیں بھائی دونوں۔ ہاں جی۔ نہیں، تہاڈے کول ایہنے منگیا تے تسیں ایہناں نوں پہلے ریٹ کنا لایا نا؟ ایہنوں لایا 14 لکھ۔ اچھا۔ میں کہیا غیر مناسب ہی گل آ۔ ٹھیک ہے۔ تے 16 فیر اینڈ 17 گیا، اوہ بھائی داڑھی والا جیہڑا وا۔ آ پچھے کھڑا سوٹی لا کے۔ ایہدے جذبات جاگے۔ اوہ سوٹی لا کے کھڑے۔ صحیح صحیح کرنی۔ اچھا۔ ایہدے جذبات جاگے، ایہنے کہیا ٹھیک ہے جی، 17 چک کے۔ اچھا، تسیں 17 لکھ کہہ تا فائنل۔ 2 لکھ اسیں دے دتا وا، باقی کیش صبح دے کے اسیں لے جانے آ۔ زبردست، زبردست۔ اچھا، آہ وی ایہناں کول آفر ہیگی، ایہناں نے کہیا جی ٹھیک ہے، تسیں پیسے دیو، جانور بنھ جاوو، رات the time ہے۔ شاماں کسے نے آؤنا ہوندا، سارے حالات وکھرے۔ پیسے وی نہ دیو، لے جاؤ جانور۔ ہاں، زبردست۔ محلے دار نیں ساڈے۔ اچھا۔ ہاں جی، ہاں جی، محلے دار۔ زبردست۔ لو جی، ماشاءاللہ۔ کتھے جا رہے فیصل آباد؟ D tab. D tab. D tab. چلو ماشاءاللہ، اسیں نا دیکھدے سی کہ کراچی چ لکھاں لکھاں دے سودے ہوندے آ۔ اج اسیں سنیا جی فیصل آباد چ ویکھ لیا۔ ہاں جی۔ اکھاں سامنے ہو گیا۔ اکھاں سامنے بھائی فیصل آباد دے معاملے وچ جیہڑا نا دو ٹوک جیہی گل کیتی، سودا کر لیا سارا۔ صحیح۔ 1 کروڑ 40 لکھ دا وی ہیگا۔ کیہڑا اوہ شیڈ تے کھڑا اودھر؟ شیڈ والے کول اوتھے کھڑا اے۔ چلو سانوں دکھاؤ تے سہی ذرا۔ اوہ کتھے؟ اچھا، وکھا سکدے۔ آؤ جی، تہانوں وکھائیے ذرا۔ 1 کروڑ 65۔ 1 کروڑ تے 65۔ ایتھے باہر ای آ جاندا۔ چلو ایتھے صحیح اے، ایتھے ذرا، ایتھے لائٹ شائٹ وی صحیح اے، نظر وی صحیح آئے گا ذرا۔ ساری عوام جیہڑی نا سسپینس چ کھڑی کہ 1 کروڑ والا تے سائیڈ تے کرو، صرف 40 دے دیو۔ ہیں، آؤ تے کہ ساری عوام نوں سسپینس آ۔ ویکھ لو، بھائی ہونی کہندے شاید سانوں پسند آئے، اسیں سودا چینج کر لئیے ذرا۔ سسپینس دے وچ گل بات ساری آئی اے۔ ہن ویکھو ذرا کی بندا بھائی۔ کنے منگدے جی ایہدا؟ 1 کروڑ؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سکول جان تے دینا تسیں۔ لو جی، لو جی، آہ ویکھو، ماشاءاللہ جی، 1 کروڑ تے 40 لکھ والا اے جی۔ ایہہ ویسے ہیگا، ہویا دوندا اے ویسے؟ دوندا۔ کیا بات اے ویر، تسیں اوہ وی دوندے ویکھ لئے، ماشاءاللہ ویکھ لو۔ کی پتہ ہوندا یار، کئی لے آؤندے کھیرے وی نال جیہڑے۔ لو جی، ماشاءاللہ۔ ویسے ایہدے کنے پیسے منگدے جینوئن؟ صحیح۔ 1 کروڑ تے 40 لکھ روپے۔ پیور چولستانی بچہ۔ یار جی، 1 کروڑ تے 40 لکھ روپے نے کہندا سی منگدے آ، ٹھیک آ۔ لو جی، ماشاءاللہ، چیک کر لو جی، ویکھ لو، جے کسے نے لینا ہووے نا تے۔ نہیں یار، اوہنے منگیا، دسو کیہڑی گل آ، دسو۔ اوہناں نے کہ ایہدا وی 40 لکھ منگیا سیگا۔ گل ایہہ، جیہنوں پسند آؤنے وی کسے نے لے کے جانا، ساڈے ورگے نہیں سمجھ آنا، اوہنے لے جانا ہیگا۔ ایسا مزہ آیا کہ نہیں، دسو فیر؟ میں کہیا جی، مزہ آ گیا۔ مزہ آ گیا نا ویلا، ماشاءاللہ، اللہ نصیباں ہی کرے۔ بھائی ہونی بڑے شغلی نیں ساڈے ورگے فیصل آبادی۔ مل پے گیا، دیکھو۔ ہے نا؟ نیند خراب کر کے آئے آں، اپنے کم توں تھک کے آئے آں، تھکاوٹ لہہ گئی۔ مزہ آ گیا، صحیح۔ تھکاوٹ لہہ گئی۔ ماشاءاللہ زبردست ہو گیا، اللہ نے نصیباں ہی کرے۔ ٹھیک آ، اسیں ویکھدے آں کہ کراچی والی سائیڈ تے لوک پیسے بھردے، بہرحال سانوں ہن سمجھ لگی بھائی۔ رب نے پیسہ دتا نا، رب نے حوصلہ وی دتا۔ دو بول تے سودا کہہ۔ نہیں، صحیح گل آ یار، یعنی اینے دا جانور سیل ہو رہیا وا۔ ساڈے ورگے جیہڑے آ، اسیں 6 لکھ دا، 2.5 لکھ دا۔ یار، کیا ہی ہوندا نا، جواب جوڑ ای لیندا یار۔ مینوں بل آ جاندا بجلی۔ میں کہیا جی ویکھدے سی کراچی چ ایہناں نے مہنگے وکدے آ، لائیو سودا ویکھ لیا سی بھائی۔ ہیں؟ بہت وڈا۔ آہو، چلو جی۔ ہن بوتل پھڑو۔ اللہ دا نصیب کرے۔ نہیں یار۔ سودے دی خوشی چ بوتل پھڑو۔ سودا ہونا کیتا خوشی طرح ویلے سانوں واقعی خوشی ہو رہی اے یار کہ ساڈے سامنے لائیو جیہڑا سودا اے، ماشاءاللہ زبردست ہو گیا۔ اللہ نصیباں ہی کرے۔ کمنٹ کر کے دسیو جناب تہانوں کیسے لگے نیں۔ بس تاں اندازاً کنا وزن ہونا، اندازاً ویسے آپاں کیہڑا ناپنا؟ بئی سٹواں گوشت ایہدے وچ دوواں چ 20 من توں 22 من گوشت ہونا۔ ماشاءاللہ پلس ای ہونے نا، ہیوی بچے دی ہے۔ نالے اوہناں نے ارسلان بھائی شوق دے شوق نال، ہاں۔ گوشت دے وچ۔ نہیں، توں ظاہری گل اے، قربانی دے وچ فیر ایہہ چیز ویکھی جاندی، خوبصورتی دی، شوق دی۔ ماشاءاللہ اوہناں لیا وی، اللہ نصیباں چ کرے۔ لو جی دوستو، تسیں کمنٹ کر کے دسیو کہ تہانوں کیسا لگیا جناب، تہاڈے اندازے نال کنے کو دے نیں۔ قربانی چیز آ، خوشی نال لئی، اللہ ساڈے واسطے دعا کرو، ایداں دا کوئی سوہنا جیہا جانور اسیں وی لئیے۔ تے سودا ایویں چھیتی چھیتی ہو جائے، جداں اوہناں دا ہو گیا نا۔ لائک کرو، سبسکرائب کرو۔ لائک کرو، سبسکرائب کرو تے بہرحال کمنٹ لازمی کر کے دسیو کہ ماشاءاللہ اوہناں ٹھیک لے لئے۔ اسیں واقعی دلی طور تے خوش ہوئے آں کہ ساڈے سامنے یار ایڈا سودا ہو گیا۔ کہ نالے 5 مرلے پلاٹ دے پیسے منگ لئے، گل وی صحیح اے۔ لو جی دوستو، دعاواں چ یاد رکھیو، ملاں گے نیکسٹ ولاگ فیر۔ اللہ حافظ۔